السلام علیکم جی دوستو، میرپور خاص توں ساڈے کول اج دوست آئے نیں، راجہ کامران صاحب اور قاصد بھائی۔ تے ایہناں نے ساڈے کول G1 جیہڑا گارلک اوہ لیا اے۔ ایہناں دوستاں نوں پچھنے آں کہ ساڈا ایہناں نوں کیویں پتہ لگا اور کس طرح ساڈے کول آئے۔ جی کامران بھائی۔ جی سر، سر اسی یوٹیوب چینل تہاڈا چیک کیتا۔ جی۔ تاں اوتھوں اساں کی پتہ لگا، اساں تہاڈے نال رابطہ کیتا، تہاڈے کول آئے آں، بڑا اچھا لگا، تہاڈے کول آئے آں، بڑے اساں خوش ہوئے آں۔ ملک کیسا لگیا؟ بڑا مزہ۔ ماشاءاللہ، بڑے مہمان نواز بندے۔ تے اچھے بندے ہو۔ سیڈ کیسا لگیا ساڈا؟ اوہ وی بہت پیارا اے، پچھے نظر مارو جی، چیک کراؤ ایہنوں، بہت پیارا اے۔ بہترین جناب، بہترین سیڈ۔ بڑے اساں مطلب خوش ہوئے آں، بڑے پریشان سے اچھنے، اساں سوچیا کہ ساڈے نال کیا ہیپن ہوسی۔ آ کے پتہ نہیں اگے کی ہوندا۔ لیکن یقین کرو، اسی بڑے مطمئن آں۔ تے دوستو، سنگیو، تساں کی گزارش اے کہ جیہڑے جیہڑے تکسو، انشاءاللہ ایہناں نال رابطہ کرو، اچھی چیز ایہناں کول ای اے۔ ہاں۔ ٹھیک اے۔ لو جی دوستو، ایہناں دا وی بہت شکریہ، ایہناں دے اعتماد دا بہت شکریہ۔ آئے نیں اوہناں نے، سانوں اوہناں مطلب اپریشیٹ وی کیتا اے، سیڈ وی لیا اے۔ تے اللہ تعالیٰ ایہناں واسطے وی اگوں بابرکت کرے۔ ہاں، دعا کرو۔ جی ٹھیک۔ مدینہ توں ساڈے کول آئے نیں احسن بھائی، سیڈ ایہناں نے G1 لیا اے تے ایہناں نوں پچھنے آں کہ کس طرح ایہناں نوں ساڈا پتہ چلیا، کس طرح ایہہ ساڈے کول آئے۔ تے جی بھائی۔ تہاڈا پتہ چلیا یوٹیوب توں۔ اچھا۔ ٹھیک اے، اسی تہاڈی ویڈیو ویکھیاں نیں تے اوتھوں اسی سارا تہاڈا پروسیس کیتا، اوتھوں تہاڈا نمبر لیا تے فیر اسی ایتھے آئے۔ تے ماشاءاللہ تہاڈے نال مل کے بہت اچھا لگا اے تے اللہ پاک کامیابی دے جنہاں جنہاں نے لیا اے تے بہت اچھے بھائی نیں تے سیڈ ساڈا تہانوں کیسا لگیا؟ سیڈ بہت اچھا اے ماشاءاللہ، کافی اچھا اے۔ اور الحمدللہ امید اے کہ سانوں بہت فائدہ ہوگا۔ اک ایہہ ہوندا کہ جدوں، کیونکہ تساں ڈائریکٹ سانوں کال کیتی اے، پہلاں رابطہ وی نہیں سی۔ بالکل ایسی۔ مینوں صبح کال آئی اے کہ اسی مدینہ توں آ رہے آں۔ جی، جی۔ تے G1 دے سلسلے چ آ رہے آں۔ جی، جی۔ تے ایہہ ساڈی پہلی گل ہوئی، اس توں پہلاں ساڈی گل وی نہیں کوئی ہوئی۔ نہیں جی، بالکل نہیں ہوئی۔ تے تسی وی آ رہے سو، تساں ذہن چ ہو سکدا کہ یار نویں جگہ تے چلے آں، لوک کیسے ہون گے، لیکن ایتھے آ کے تساں مطلب اپنے آپ نوں ماشاءاللہ۔ نہیں، ماشاءاللہ کافی اچھے ہو تسی، ٹھیک اے، بہت اچھے بھائی نیں، ٹھیک اے، الحمدللہ۔ اور ایہناں دی جی مطلب ایہہ جو دس رہے نیں نا چیز، ایہہ بہت اچھی چیز اے، ٹھیک اے۔ تے انشاءاللہ اسی لے کے جا رہے آں ایہناں کولوں، تے امید اے کہ اللہ پاک کامیابی دے گا سانوں۔ لو جی دوستو، مینوں صبح جیسا کہ میں دسیا کال ای آئی اے تے کہ اسی آ رہے آں۔ ایہہ گھنٹے دے وچ وچ، 2 گھنٹے دا رستہ سی ایہناں دا، 2-2.5 گھنٹے دا۔ ایہہ آئے نیں، آ کے الحمدللہ جدوں اگے ای ایہناں دا ہوم ورک سی G1 دے اتے، تے ساڈی ڈیل وی طے ہوئی اے ماشاءاللہ۔ تے کوالٹی we اوہناں نوں پسند آئی اے، سانوں مل کے وی اچھا لگا اے۔ تے اسے طرح ای اللہ تعالیٰ ایہناں واسطے وی ایہہ بابرکت کرے۔